علیکم جی، میں تہاڈا اویس گھمن سیالکوٹی۔ اج 16 مارچ، دن جمعرات دا تے سن 2023۔ ایس ٹائم میں مسجداں دا شہر کوٹلی، کوٹلی آزاد کشمیر ایس ٹائم کھلوتا واں۔ ایہہ مقام اے ساردا۔ اور تسی ایہہ مناظر ویکھ رہے او پچھے پہاڑاں دی ہریالی، اور بالخصوص تہانوں ایہہ وکھانا چاہواں گا کہ ایہہ جیہڑا دریا وگدا پیا، ایہہ دریا اے، ایہنوں دریائے پونچھ آہندے نیں۔ ایہہ کوٹلی آزاد کشمیر دے سائیڈ توں گزردا اے اور اتنا خوبصورت منظر اے کہ میں لفظاں دے وچ تہانوں دس نہیں سکدا۔ ویکھن والیاں نوں میں ایہہ کہنا چاہواں گا کہ اگر تساں کوئی سکھنا ہووے تے تہانوں کلیاں نکلنا چاہیدا اے اور تہانوں انجوائمنٹ کرن واسطے بڑے سارے ایسے مناظر ملن گے، بالخصوص کوٹلی والی سائیڈ تے، نکیال والی سائیڈ تے، اور اس طرح دے خطرناک راستے نیں کہ اک واری بندے دا دل ڈول جاندا اے، لیکن جیویں خوف ہوندا اے، اونج ہی مزہ ہوندا اے۔ اور میں جدوں کوئی سکھنا ہوندا اے، سکھن واسطے مینوں باہر نکلنا پیندا اے، یعنی کہ جدوں میں سفر کرنا تے مینوں بڑا کجھ سکھن نوں ملدا اے۔ لہٰذا اک جگہ رہ رہ کے، اکو جگہ سوں سوں کے، اکو جگہ کھاندیاں رہنا یا اکو جگہ اک دائرے دے وچ، اک خطے دے وچ رہنا، یعنی کہ اوہ بندہ بور ہو جاندا اے۔ سکھن واسطے سفر کرنا بڑا ضروری ہوندا اے۔ سفر وسیلہ ظفر ہوندا اے۔ سو نکلنا چاہیدا اے، انجوائے کرنا چاہیدا اے، اللہ دی دنیا نوں ویکھنا چاہیدا اے۔ اور تسی جدوں مناظر ویکھو گے نا، ایس سائیڈ تے آزاد کشمیر دے، مطلب نکیال والی سائیڈ تے یا کوٹلی والی سائیڈ تے، کھوئی رٹہ والی سائیڈ تے، یا تسی بالاکوٹ والی سائیڈ تے نکلو گے تے تسی مری شری نوں بھل جاؤ گے۔ اوتھے ایہہ مناظر اس طرح دے نہیں اے۔ چیڑ دے درخت نیں بڑے بڑے اچے، اور اس طرح دے مناظر نیں کہ جیہڑا نا پہاڑ ایڈے ایڈے اچے نیں کہ ہور جیہڑے دوجے وڈے وڈے پہاڑ نیں اوہ تھلے رہ جاندے نیں تے اوہ انج لگدا کہ جیویں مٹی دیاں ڈھیریاں نیں، تے ایڈے ایڈے اچے پہاڑ نیں۔ لہٰذا انجوائے کرو اپنی زندگی نوں، جیہڑا نا تسی خوشگوار گزارو۔ اک جگہ دے اُتے بندہ رہندا رہوے، بور ہو جاندا اے۔ اکو ہی چیز ڈیلی کھاندا رہوے، بندے نوں، یعنی کہ طبیعت دے وچ، مزاج دے وچ تبدیلی نہیں آندی۔ یا اکو جگہ بندہ سوندا رہے، فیر وی بندے دا، یعنی کہ ذہن نہیں بدلدا، ذہن چینج نہیں ہوندا۔ نکیاں نکیاں کنیاں لہندیاں نیں پئیاں۔ موسم بڑا ہی خوبصورت اے، بڑا مزے دا موسم اے۔ انشاءاللہ ملنے آں تہانوں اک نویں ولاگ دے نال۔ اج تے تہانوں ایہہ کہنا سی کہ کوٹلی اج میرا آخری دن اے۔ اج 3 دن دا میرا ٹور کوٹلی والا، نکیال والا مکمل ہو گیا اے۔ انشاءاللہ بشرطِ زندگی، اللہ خیر رکھے، اس توں بعد میں میرپور، ایتھوں براستہ چکسواری، اسلام گڑھ توں ہوندیاں ہویاں میرپور جاواں گے۔ فیر انشاءاللہ تہانوں مزید جیہڑا نا ہور مناظر اس سائیڈ دے۔ اس توں بعد ہو سکدا، ممکن اے کہ سماہنی والی سائیڈ تے چکر لگے، لیکن ایہہ کنفرم نہیں۔ ملنے آں اک نویں ویڈیو دے نال۔ اپنا بڑا سارا خیال رکھیو، انجوائے کرو زندگی نوں، خوش رہو اور دوسریاں نوں خوش رکھو۔ اللہ سوہنے دے حوالے۔ سلام آخری، والسلام۔